ابو الکلام آزاد نے اس پاکستان بنان دی مخالفت دے اندر ایک کتاب لکھی انگلش دے اندر جن دا نام سی انڈیا ونز فریڈم. انگریزی دے اندر اس کتاب لکھی ابو الکلام آزاد نے انڈیا ونز فریڈم، اور ان دے اندر اس نے لکھیا آفٹر دا فرسٹ کنٹری آف اسلام واز ناٹ ایبل یونائٹ آل دا مسلم کنٹریز انٹو ون اسٹیٹ. ابو الکلام آزاد نے کیا مسلمانوں تسی آندے ہو اسی دین مصطفیٰ تے متحد ہونے تو اس آکھیا با دین مصطفیٰ نو جدو ایک صدی گزر گئی سی نا، نعوذ باللہ من ذالک، جدو ایک صدی گزر گئی سی اس تو بعد نبی دا دین اس قابل ہی نہیں رہا بس یوں دیتے اکٹھے ہو سکیے. لعنت اللہ علی الکاذبین، ایسا غلیظ اس نے جملہ بولیا انگلش کے اندر کتاب لکھ کے، وہ دین مصطفیٰ قابل ہی نہیں ہے اسین دی بنیاد اکٹھے ہو جائیے. لیکن علماء اہل سنت نے ایک کردار ادا کر کے مسلمانوں نے دسیا کہ سب کو چھوڑ دیو، وطن چھوڑو، ثقافت چھوڑو، کلچر چھوڑو، جغرافیہ چھوڑو، آؤ میرے نبی دے قدمہ میں چاہ جاؤ. جس دین مصطفیٰ نو 14 صدیاں پہلے ایکو جگہ تے متحد کیتا سی وہ دین آج بھی قابل ہے. ان دی بنیاد تے مسلمان متحد ہو جان، اللہ تعالیٰ ان دے صدقے انہوں پاکستان جیسی نعمت عطا فرمائے گا.